بسم اللہ الرحمن الرحیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط۔ حضرات محترم، علم دیاں دولت دیاں دو قسماں ہیں۔ نمبر ایک دولت دنیا اور نمبر دو دولت آخرت۔ دولت دنیا پیسے دا نام ہے، بینک بیلنس، روپیہ پیسہ، درہم و دینار، ڈالر، یورو، پاؤنڈ۔ اور دولت آخرت علم دا نام ہے۔ دنیا دی دولت انسان کو جتنی زیادہ ہوندی ہے اتنا انسان بزدل زیادہ ہوندا ہے۔ علم دی دولت انسان کو جتنی زیادہ ہوندی ہے اتنا انسان بہادر زیادہ ہوندا ہے۔ دنیا دی دولت نو جتنا خرچ کرو اتنی کم ہوندی چلی جاندی ہے، علم دی دولت نو جتنا خرچ کرو اتنی بڑھتی چلی جاندی ہے۔ دنیا دی دولت دی بندے نو از خود حفاظت کرنی پیندی۔ پہلے ایس جیب اندر رکھ دے، پھر تسلی نہیں آندی، پھر ایس جیب چ رکھ دے، پھر ادھر تسلی نہیں آندی، پھر ایس جیب چ رکھ دے، ایتھے بھی تسلی نہیں آندی، پھر کوئی اور جیب لب لیندا ہے، پھر جیباں چو کم اگے گزردا ہے، پھر جناب کدی ایس شو کیس تھلے، کدی اودے تھلے، کدی کتھے۔ دنیا دی دولت دی بندے نو از خود حفاظت کرنی پیندی ہے، اور جس بندے کو علم آ جاندا ہے علم اس بندے دا محافظ بن جاندا ہے، علم اس بندے دی حفاظت کردا ہے۔ دنیا دی دولت رکھن والا بندہ گھروں نکل جائے بیگانہ ہو جاندا ہے، پردیسی ہو جاندا ہے، اوپرا ہو جاندا ہے، اور علم دی دولت رکھن والا بندہ جتھے جائے پنڈ دا اپنا، شہر دا اپنا، علاقہ دا اپنا، علم والا بندہ پردیسی ہو ہی نہیں سکتا۔ اور دنیا دی دولت دی جگہ پاکٹ ہے، جیب ہے، اور علم دی دولت دی جگہ دل ہے۔ جیب اور دل دوویں قریب نے۔ ادھر میرے ال ویکھو سارے، اے ہے سینہ اور اے سینے دا کھبا پاسا، اے لگی کھڑی ہے جیب، ایدے وچ دنیا دی دولت، ایدے بالکل تھلے سینے دے وچ ہے دل، او دے وچ ہے علم دی دولت۔ چور آندا ہے، ڈکیٹ آندا ہے، او گن پوائنٹ تے ایتھوں دنیا دی دولت چھین کے، نکال کے، کھو کے لے کے چلا جاندا ہے، لیکن اے دے بالکل نیچے جڑی دل دے وچ علم دی دولت پئی ہے انہوں دنیا دا کوئی چور تے ڈکیٹ چھین سکدا نہیں، چھین سکدا۔ دعا کیجئے اللہ سانو علم دی دولت نل مالا مال فرمائے۔ علم نور ہے، علم روشنی ہے، علم خزانہ ہے،
علم کامیابی ہے، علم فلاح ہے، علم دنیا اور آخرت دی ترقی دا مزمر راز ہے۔ حضرات محترم، دنیا دیاں تمام تر بلندیاں تے چڑھن دی واحد سیڑھی دا نام علم ہے۔ علم نال بندہ ہے، علم نال انسان ہے، علم نال انسان دی عزت ہے، علم نال انسان دا وقار ہے۔ علم نہیں تے انسان دا وقار بھی ہو سکدا۔ دیکھو نا، ایک ہے علم والا ہتھیار، ایک کے دوسرا ہتھیار۔ علم دا ہتھیار کیا ہے؟ پینسل، قلم۔ یہ فرمایا العلم صلاحی، علم میرا ہتھیار ہے۔ ایک علم دا ہتھیار ہے، وہ پینسل ہے، وہ قلم ہے۔ ایک دوسرا ہتھیار ہے جنہوں آپ ویپنز کہنے ہیں، جنہوں آپ پسٹل کہنے ہیں، یا دوسرے مختلف ویپنز جتنے بھی نے۔ ہن دیکھو، ایک بندے دے کولے علم والا ہتھیار تے ایک بندے دے کولے دوسرا ہتھیار، تے جے دے کول علم والا ہتھیار ہے نا قلم، او کتھے بیٹھا ہے، تے جے دے کول دوسرا ہتھیار ہے او کتھے بیٹھا ہے؟ ویکھو، جے دے کول علم والا ہتھیار قلم ہے نا، او بالکل اے سی دے تھلے بیٹھا ہے، آفس دے اندر اے سی دے بالکل نیچے بیٹھا ہے۔ تے جے دے کول دوسرا ہتھیار ہے، او باہر، آفس تو باہر دروازے دے نال تے دھوپ نو سورج نو سامنے بیٹھا ہے او دے کول بھی ہتھیار ہے اے دے کول بھی ہتھیار ہے۔ ویکھن او بڑا وڈا ہے، ویکھن او ہتھیار بڑا چھوٹا ہے۔ او وڈا ہو کے اوڈی عظمت نہیں رکھدا جتنی عظمت تے چھوٹا ہتھیار رکھدا ہے، کیونکہ او ہتھیار کچھ اور ہے، اے ہتھیار کچھ اور ہے۔ اس ہتھیار نال انسان نو موت لب دیئے، اس ہتھیار نال لوگاں نو زندگی لب دی ہے۔ اے ہے علم دی برکت۔ اللہ رب العزت مینوں اور تہانوں علم دی دولت نال سانوں ساڈے بچیاں نو مالا مال فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر علم دی اہمیت، او دی فضیلت، او دی افادیت دا ذکر فرمایا ہے۔ آئیے اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سن سارے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنے تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ۔ پیار نال ہی پڑھ لو، نہیں تے مینوں درود پڑھان دے ہور بھی طریقے ہوندے نے، مینوں ہور بھی طریقے ہوندے نے درود پڑھان دے۔ اللہ اکبر، اللہ محمد دیاں کی میں صفتاں سناواں، محمد دیاں کی میں صلی اللہ پڑھو پڑھو صلی اللہ علیہ وسلم، محمد دیاں کی میں صفتاں سناواں، محمد دیاں کی میں صفتاں سناواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں، مکے دے جو ظالم ظلم نے کما دے، مکے دے جو ظالم ظلم نے کما دے، راما دی اندر او کنڈے بچھا دے، راما دی اندر او کنڈے بچھا دے، او نالئی بھی سونے نے منگیاں دعاواں، او نالئی بھی سونے نے منگیاں دعاواں، محمد دیاں کی میں صفتاں سناواں، او دی کالی کملی تو صدقے میں جاواں، محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम करोड़ों बार नबी पाक अलैहि सलाम दी ज़ात पाक ते दरूद व सलाम मेरे पैगंबर दे सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करदा है फरमाया यरफ़इल्लाहुल्लज़ीना आमनु मिनकुम वल्लज़ीना ऊतुल इल्म दरजात। फरमाया कायनात दे लोगों अल्लाह ताला इलम दी वजह तो अपने बंदियां दे रुतबे बुलंद करदा है। इलम दी वजह तो अल्लाह अपने बंदियां नू अज़मतां अता करदा है। हज़ारां दा मजमा हुंदा है, एक बंदा मिंबर उत्ते खड़ा हुंदा है, हज़ारां बंदे नीचे बैठे हुंदे ने। जेड़ा मिंबर ते खड़ा हो भी बंदा, जेड़े नीचे बैठे ने वो भी बंदे, जेड़ा मिंबर ते खड़ा हो भी इंसान, जेड़े नीचे बैठे ने वो भी इंसान। फिर मिंबर ते क्यों खड़ा है? हज़ारां बंदियां दे विचों अल्लाह ताला ने इस बंदे नू मिंबर ते खड़ा कीता है ते इहदे इलम दी बरकत नाल खड़ा कर छड़िया है। इलम एडी बड़ी दौलत है, इलम इतनी बड़ी आला चीज है। अल्लाह अकबर। अल्लाह सहीहुल बुखारी, सहीहुल बुखारी किताबुल इलम, सहीहुल बुखारी किताबुल इलम। रावी दा नाम हजरत अमीर माविया गज के कहो रजी अल्लाह ताला, रजी अल्लाह ताला। ए पिछे जाए कुछ 2-4 महीने पहले एक बीबी कहने लगी मुझे नहीं पता अमीर माविया कौन है, मैं नहीं जानती अमीर माविया की सल्तनत को, कौन है अमीर माविया मुझे नहीं पता। ते मैं आख्या बीबी साडे कोलों पुछ खां, असी मर गए, साडे कोलों पुछ, असी तेनू दसीए अमीर माविया कौन। इधर आप अहले हदीसा कोलों पुछ ले, अबू बकर दी सदाकत दा पता लवाना ही साडे कोलों पुछ ले, उमर दी अदालत दा पता लवाना ही साडे कोल आ जाए, और उस्मान दे हया दा पता करना ही साडे कोल आ जा, जनाब अली दी असमत दा पता करना ही साडे कोल आ जा। असी उन्हां विचों नहीं हां जेड़े कहंदे ने 5 तन पाक ने, बल्कि असी उन्हां विचों हां जेड़े कहंदे ने सब तन पाक ने। अबू बकर पाक है, मेरा प्यारा उमर पाक है, उस्मान गनी पाक है, अली मौला पाक है, हसनैन करीमैन पाक ने, अबू हुरैरा पाक ने, सारे अजमत वाले ने। और लोगों अबू बकर दी अलिफ तो लग के अली दी या तक सारे सहाबा पाक ने। अल्लाह सारे सहाबा बोलो पाक। अल्लाह अल्लाह अल्लाह। कातबे कुरान है, कातबे कुरान है माविया, माविया अजीम इंसान है माविया, माविया। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना दराओ, गौर कर दे जाना। मैं जिन्ना बातों का जिक्र पिया करना दरा मुहब्बत नाल गौर नाल सुनते चले जाना। सहीहुल बुखारी किताबुल इलम, रावी दा नाम हजरत अमीर माविया कहो रजी अल्लाह ताला, रजी अल्लाह ताला हो। माशाअल्लाह जनाब मोहतरम मौलाना उमर फारूक शाकिर साहब, मौलाना इस्माइल अतीक साहब, मौलाना ज़ुबैर कासमी साहब और मौलाना इधर देखो, इधर देखो मेरे मोहतरम, मेरे प्यारे, मेरा प्यारा, मेरा यार, मेरा बेली मौलाना इनामुल्लाह उस्मानी साहब, जनाब मोहतरम मौलाना जनाब मोहतरम मौलाना सैयद सत्तैन शाह साहब नकवी हाफिज़हुल्लाहु ताला मतान अल्लाह बेतुल हयाती दामत बरकात उमर आलिया, और जनाब मोहतरम मौलाना उस्मान साजिद साहब, ए माशाअल्लाह रौज़ातुल खुतबा दे ए सारे उलमाए किराम बैठे ने। दुआ करो अल्लाह ताला इस गुलदस्ते नू होर खुशबू अता फरमा छड़े। उची आमीन कह छड़ो।
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانم دراؤ صحیح البخاری کتاب العلم راوی دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من یرید اللہ بہی خیرن یفقہہ فی الدین فرما کائنات دے لوگو اللہ جدنال بلائی دا ارادہ فرما دے اللہ جدی تے مہربان ہندہ اسی سمجھنے آؤ جدی کار بڑی ہے او دیتے اللہ مہربان ہے جدی دکان بڑی ہے او دیتے اللہ مہربان ہے جدی جناب جدہ مکان بڑا ہے او دیتے اللہ مہربان ہے فرمایا نہ کائنات والو نہ دکان والا نہ مکان والا نہ کار والا بلکہ جس بندے دے کل علم جتنا زیادہ ہوئے گا میرا اللہ دیتے مہربان بھی اتنا زیادہ ہوئے گا اللہ اکبر اللہ میں قربان جاماؤں یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات علم دی وجہ تو فضیلت مل دیئے علم دی وجہ تو مرتبے تے مقام مل دینے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ جماعت ایک بہت بڑے عالم دین گزرے نے شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری سب کو رحمت اللہ علیہ نام سنیا ہے کہ نہیں سنیا جی شیخ القرآن دا تو شیخ القرآن ایک جگہ خطاب فرمان گئے عام روٹین اندر بات شامل ہے کہ جدو بھی کوئی خطیب کوئی عالم کوئی مقرر کسی جگہ تے تقریر واسطے جاندے ہیں نا تے وہ جدو اتھے پہنچ دے 8-10 بندے وہ دے قریب آ جاندے ہیں کوئی سلام لیندہ ہے کوئی حال چال پوچھ دے کوئی مسئلہ پوچھ دے ایک روٹین ہے تو شیخ القرآن بھی ایک پروگرام اندر گئے اور جدو پہنچے گاڑی رکی گاڑی چو اترے 8-10 بندے قریب آ گئے کوئی سلام لین لگ پیا کوئی حال چال پوچھن لگ پیا مسئلہ پوچھن لگ پیا اینی دیروں نا انتظامیہ دے بندے آئے انہاں مولانا دے بازو تو پکڑیا جتھے الگ انتظام سی کھانے دا بٹھان دا وہ لے کے جان لگے نا تو 5-10 بندے جڑے کھڑے سن انہاں وچ ایک بابا کہنے لگا اے مولوی ہن ککڑ پاڑن چلے آئے اور مولانا دے کان چ آواز پے پیچھے مڑے فرماندے نے بابا جی آؤ پھر رل کے ہی ککڑ اچھا نال لے گئے مولانا نے بھی کھانا کھادا تے بابا جی نے بھی پھر کھادا ہی ہوئے گا نا تے کھانا کھا کے جدو آئے سٹیج تے مولانا بیٹھے سٹیج تے وہ بابا جی پرام بہن لگے تے مولانا فرماندے نے نا جی نا آج تسی بھی میرے نال ہی بہنا سٹیج تے نال با لیا پروگرام چلدا رہا جدو مولانا دی تقریر دی واری آئی نا سٹیج سیکٹری اعلان کر لگا تو مولانا فرماندے نے سٹیج سیکٹری آپ دا اعلان کر لگا جی ہن میں دعوت دینا مولانا شیخ القرآن نو تو فرمان لگے نا پائی نا آج ککڑ کلا میں نہیں کھادا آج ککڑ بابیاں بھی کھادا ہے آج ککڑ بابیاں بھی کھادا ہے لہذا میرے تو پہلا بابا جی دا خطاب ہوگا وہ بابا گھبرا گیا انہیں آجی میں کیویں خطاب کراں میریاں دے لتاں پیاں کمبدیاں نے اینے بندیاں تے بولنا میرے واسطے گل نہیں میرے پلے ہی شے کوئی نہیں میں کیویں بولاں تے شیخ القرآن فرماندے نے بابا جی ککڑ کھانے سوکھے نہیں پے ککڑ کھانے ککڑ بھی علم نہ لب دے نے بولو ککڑ بھی علم نہ لب دے نے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نل پیار نل سندے چلے جانا ایک مسئلہ تو انہوں بڑا یاد ہوئے گا کہ سب تو پہلا اللہ دی توحید رو مننا چاہیدہ باقی سارے کم بعد اندر لیکن آج میں توالے سامنے قرآن پاک دی کیسی ہے تلاوت کرنا چاہنا ہوں جس آیت اندر اللہ تعالیٰ نے توحید تو پہلا علم دا ذکر فرمایا ہے اللہ فرماتے نے فَعَلَمْ أَنَّهُ لَا
کائنات دے لوگو توحید بادمدر رسالت بادمدر نبوت بادمدر سب کچھ بادمدر پہلے علم سکھنا چاہیے پہلے علم حاصل کرنا چاہیے علم تو بغیر گزارا نہیں علم تو بغیر چارہ نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رکھے چلنے آؤ حضرات ذی وقار سیدنا حضرت آدم علیہ السلام اللہ نے بنایا تے بنام تو بعد سب تو پہلا کام کیڑا کیتا اللہ تعالیٰ نے حضرت آدم نو سب تو پہلا علم سکھایا کتھے لکھی ہے قرآن پاک اندر لکھی ہے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ ایک دو دی گل ہے جدو حضرت آدم اتریا کر دے سن یعنی جنت دے اندر پھر وقت بدلیا دور بدلیا زمانہ بدلیا حالات بدلے جگہ بدلی حضرت آدم علیہ السلام زمین تے آ گئے جدو جنت دے وچ سن ادو بھی سب تو پہلا علم سکھایا تے جدو زمین تے آ گئے آمدیاں نال پھر سب تو پہلا علم سکھایا ایک کتھے لکھی ہے یہ بھی قرآن پاک اندر لکھی ہے فرمایا فَتَلَقَّى آدم من ربه کلمات فتاب علیہ انہو هو التواب الرحیم اللہ کو اکبر اللہ جنت دے اندر بھی علم جنت تو باہر بھی علم انسان دی ابتدا بھی علم انتہا بھی علم ظاہر بھی علم باطن بھی علم اول بھی علم آخر بھی علم اور میرے بھائیو علم ہر بندے نو سکھنا چاہیے بوڑیاں نو سکھنا چاہیے جواناں نو سکھنا چاہیے ماما تے بہناں نو سکھنا چاہیے علم تو بغیر گزارا نہیں علم تو بغیر چارہ نہیں علم نور ہے علم نوشر جناب روشنی ہے علم ہدایت ہے علم فلاح ہے علم کامیابی ہے علم خزانہ ہے علم دین ہے علم دنیا ہے علم دولت ہے علم تحفظ ہے علم محافظ ہے علم تو وڈی شے کوئی نہیں بلکہ میں ایک کہاں تے غلط نہیں علم ہے تے انسان ہے اور اگر علم کوئی نہیں تے انسان تے حیوان اندر فرق کی کوئی نہیں ہے تے علم ہے کیڑا علم ہے کی علم کیڑا آ جڑا اے بی سی کتھے گئی سی اے علم ہے اے نہیں علم علم قرآن والا علم کیڑا قرآن والا حدیث والا ادھر دیکھو اے علم ہے کیڑا اللہ اکبر اللہ فرمایا اے علم دی گل ہون لگی علم دی سب تو بڑی کتاب سب تو وڈی کتاب علم دی کیڑی گئے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان فرمایا کائنات دے لوگوں تین نیتاں سرگودے دے باسیو تین نیتاں علم دے بڑے بڑے چشمے دے اندر تشریف لے کے آنے والو تین نیتاں الرحمن علم القرآن خلق الانسان تین نیتاں بڑے نا تین نیتاں دا ترجمہ سن لاؤ رحمان کون ہے جنہیں قرآن دا علم سکھایا انسان بنایا پھر سنیا جی توجہ نال ترجمہ جڈی توجہ نال ترجمہ سنو گے وڈی گل زیادہ سمجھ آئے گی تے جڈی گل زیادہ سمجھ آئے گی وڈا ایمان زیادہ تازہ ہوئے گا تے جنہ ایمان زیادہ تازہ ہوئے گا اتنا خود بخود زبان چو نکلے گا سبحان اللہ سنو ترجمہ الرحمن علم القرآن خلق الانسان ترجمہ رحمان کون ہے جنہیں قرآن دا علم سکھایا انسان بنایا سرگودے والیوں میں تو آدھے کو ایک گل پوچھنا چاہنا اللہ دی زمین تے پہلے انسان آیا یا پہلے قرآن آیا زمین تے پہلے کون آیا انسان ہے بالکل صحیح گل اللہ دی زمین تے پہلے انسان آیا
لیکن اگر تسی انہاں تین آیتاں تے غور کیتا ہوئے تے پہلے ذکر قرآن دایا بعد اندر ذکر انسان دایا اے ویکھو نا الرحمن رحمان دا ذکر علم القرآن قرآن دا ذکر خلق الانسان انسان دا ذکر اللہ لا ریب کتاب نہیں فرمایا ہاں ہاں اللہ بے عیب کتاب نہیں فرمایا ہاں ہاں اللہ پھر ترتیب الٹ کیوں ہے جدو انسان پہلے آیا پھر انسان دا ذکر پہلے ہونا چاہیدہ سی قرآن بعد اندر آیا قرآن دا ذکر بعد اندر ہونا چاہیدہ سی تساں قرآن دا ذکر پہلے کیوں کیتا ہے انسان دا ذکر بعد اندر کیوں کیتا ہے فرمایا کائنات دے لوگو پتہ مینوں بھی ہے انسان پہلے آیا قرآن بعد اندر آیا مگر میں قرآن دا ذکر پہلے کر کے انسان دا ذکر بعد اندر کر کے قیامت تک آنے والے لوگاں نو دسنا چاہنا وا انسان بن دائیو دو ہے جدو قرآن دا علم سکھ جاندہ ہے ٹوپیاں پان نال انسان نہیں بنیا جاندہ چنگے چشمے لان نال انسان نہیں بنیا جاندہ چنگیاں پتلونا تے پشتاں پان نال انسان نہیں بنیا جاندہ ہواواں دے سینے چیر کے ہوائی جہادہ تے سفر کرنال انسان نہیں بنیا جاندہ انسان وہ تو بندہ ہے جدو دے سینے دے اندر قرآن دے علم دا چراغ روشن ہو جاندہ ہے اللہ اللہ مسلمانو قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں اے ساری بہار کا دیئے اے ساری بہار قرآن دیئے اے ساری رونق قرآن دیئے اے ساری روشنی قرآن دیئے اے سٹیج تے بہار لگی کا دیئے اے ساری بہار رب دے قرآن دی ہے میں نام اے جڑے پچھلے الیکشن ہوئے نے انہاں الیکشنہ دی اندر نا ایک ملک نے پوری دنیا دا وزٹ کیتا ہے پوری دنیا دا وزٹ کیتا ہے کس گلوں کہ پوری دنیا چ پتہ لگوایا جائے کہ بغیر پیسے تو اور بغیر لالچ تو فری لوگ کیڑی جگہ تے زیادہ جمع ہوندے نے بغیر لالچ تو بغیر پیسے تو لوگ زیادہ کتھے جمع ہوندے نے کیونکہ الیکشناں دا دور سی نا تے کینڈیڈیٹ جڑے امتی ایم این اے او جلسے کروا دے سن تے لوکاں نوں کہندے سن بھی تم ہی آ جائیں کسے نوں جناب پکی سڑک دا جناب لالچ دے دیتا کسے نوں کہتا میں تیری نالی پکی کرا دیاں گا کسے نوں شاپر دے چھڈیا شاپر جان دیو شاپر نہیں جان تہاڈے ال نہیں چلدا ہونا ساڈے ال چلدا ہے شاپر کسے نوں شاپر پتہ کی ہوندا ہے میں تانوں دسنا شاپر ہوندا ہے بھی کہہ دینا جی میں تہاڈے علاقے نوں پیرس بنا دیاں گا میں وٹ کر چھڈاں گا بے فکر ہو جو تسی ایتھے کھلوتے ہو پیرس کھلوتے ہو تانوں پتہ نہیں لگا گلاں چوں پاکستان نوں پیرس بنا چھڑ دینا صرف گلاں والی زبان چوں ہی وہ کہندے نے کہ کوئی بادشاہ دے کول نا ایک شاعر گیا انہیں نا بادشاہ دی تعریف وچ ایک شعر پڑھیا بادشاہ بڑا خوش ہویا انہیں آکھیا اینوں 20 درہم انعام دے دیو انہیں آکھیا ٹھیک بادشاہ نے بھی گل بن گئی ہے شاعر نے انہیں ایک اور شعر پڑھیا انہیں بلے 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 اینوں 40 درہم انعام دے دیو انہیں آکھا لے بھی کم بن گیا پیسے لبنا انہیں پھر پڑھیا انہیں 50 دے دیو پھر پڑھیا 60 دے دیو 70 دے 100 دے مجلس مک گئی تے او جڑا بیچارہ شاعر ہے خزانچی دے مگر او جی میرا 100 درہم جی میرے پیسے جی مینوں انعام جڑا بادشاہ نے آکھیا او ہفتہ کو کھجڑ ہو کے نا واپس آ گیا آگے کہنے لگا جی مینوں پچھاڑیا جی بادشاہ جی میں کون انہیں میں تو نہیں اوہ جی ہفتہ پہلے تہاڈی عظمت شعر پڑھے سن تسی آکھیا 20 درہم پھر 40 درہم پھر 50 پھر 60 70 100 میں اوہی ہاں تے میں تے ہفتہ پورا کھجڑ ہو کے آ گیا تے مینوں تے خزانچی نے روپیہ ایک بھی نہیں دیتا تے تہاڈی مہربانی تسی انہوں کہہ دے انہیں اللہ دے بندیا تمہیں کمنا ہے تمہیں سانو منہ چو راضی کیتا اسی بھی تینوں منہ تو راضی کر چھڑیا ہے لبدا کی کم کر ہیں منہ نال دے پھر اخیر کر چھڑی نا اللہ انہاں دنوں دے وچ پھر کی ہو رہا سی کہ کینڈیڈیٹ لوگاں نوں جمع کر رہے سن سب تو زیادہ مجمع کیدا ہے انہاں دنوں دے اندر جناب پوری دنیا چ ایک ملک نے سروے کیتا کہ دیکھیا جائے بغیر لالچ تو بغیر پیسے تو لوگ کس جگہ تے زیادہ جمع ہوندے نے اور انہاں دے سروے دے وچ بات پاس ہوئی کہ بغیر لالچ اور بغیر پیسے
ویسے تو اگر لوگ کسی مجلس اندر جمع ہوندے نے تو اس مجلس کا نام مجلس قرآن ہے. قرآن دی خاطر لوگ جمع ہوندے نے بغیر لالچ تو. اللہ اکبر اللہ اے رونقاں قرآن دیاں لگیاں پیاں جے. مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں. میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر پارے تو صدقے ہویا جس تے نازل پیارے تو صدقے. کلام خدا نو جنا سین لایا انہاں لئی رحمتاں ہزاراں ہزاراں. اللہ اکبر اللہ میں قربان جاواں. حضرات جسی وقار غور کر دے جانا دراؤ. میں دب جنے بندے آ کر کے بیٹھو میرا پیغام جتھوں تک جائے میں پیغام دینا چاہنا وا والدینو. اگر اللہ نے 5 بیٹے عطا کیتے نے ایک بیٹا حافظ قرآن بنا دے. اگر اللہ نے 4 بیٹے عطا کیتے نے ایک بیٹا حافظ قرآن بنا دے. اگر اللہ نے 3 بیٹے عطا کیتے نے ایک بیٹا حافظ قرآن بنا دے. اگر اللہ نے 2 بیٹے عطا کیتے نے ایک بیٹا حافظ قرآن بنا دے. اگر اللہ نے ایک بیٹا دیتا ہے حافظ قرآن بنانا تیرا کم ہے. قرآن دی برکت نال تیریاں لوڑا تھوڑا پوریاں کرنا رب کائنات دا کم ہے. گھبرانا نہیں بچیاں نو حافظ بناؤ قرآن دے. اے میں نا اے رمضان جڑا ہن گزریا عید تو پچھلے رمضان تو مہینہ پہلے میں اللہ دے گھر گیا خانہ کعبہ بیت اللہ دے اندر تے حرم دے دروازے نے باب الفتح باب عبدالعزیز تیرا باب بلال ہے. میں باب بلال دے کول بیٹھا تے امام صاحب آئے نماز پڑھان واسطے خانہ کعبہ دے امام تے میں بڑا عجیب منظر ویکھیا. ویسے تے وہ ہر نماز تے یہ منظر ہوندا ہے لیکن میں غور پہلی واری کیتا. کی غور کیتا؟ امام کعبہ دا پروٹوکول امام کعبہ دی عظمت میں ویکھی. کیویں ویکھی؟ 4-5 گن مین اگے 4-5 گن مین پیچھے 4-5 گن مین سجے 4-5 گن مین کھبے. اور جناب ایک بندے نے ٹشو والا ڈبا پکڑیا جی کر کے امام صاحب پسینہ صاف کرن گے. ایک بندے نے فولڈ کر کے مصلا چکیا قلین امام صاحب دے جماعت کروان گے. ایک بندے نے جدا میک پکڑیا ہویا ہاتھ اندر اللہ اکبر سپیکر لگن گے امام صاحب جماعت کروان گے. امام صاحب گزرتے جا رہے نے رستہ بندا جا رہا طریق رستہ بندا جا رہا ہے تے سلامہ دیاں صداواں آ رہیاں نے. السلام علیکم یا امام الحرم المکی. اے جڑا پچھلا سال تسی کالا شاہ کاکو دے قریب کانفرنس اندر نہیں دیکھی آؤ امام کعبہ تشریف لے کر کے آئے. کیا پروٹوکول امام کعبہ دا, کیا خیر مقدم امام کعبہ دا, اور کیا استقبال امام کعبہ دا. 70 تو 80 گڈیاں امام کعبہ دے استقبال اندر سارا میڈیا اتھے ساریاں گڈیاں اتھے لگیاں نے. اینا استقبال امام کعبہ دا ویکھ کے اللہ دی قسم میرے دل وچوں بات آئی. میں آکھیا میرے سونیا ربا اے جڑا پروٹوکول امام کعبہ نو تو دتا ہے اے پروٹوکول بھی ملیا ہے تے صرف رب دے قرآن دی برکت نال ملیا ہے. ایک قرآن دی برکت نال ملے ہے. اللہ اکبر. تے پھر میں جدو امام کعبہ دا پروٹوکول ویکھیا تے پھر میں شیر بنائے. کی بنایا؟ بولو کی بنا؟ اسی اک تھا کہ جدو ایمان گرم ہوئے شیر ہی بنا سکنے اور اسی کچھ نہیں کر سکتے. آ جا کے اسی جناب شیر ہی ساڑی دوڑ شیرہ تیئے پائی زدی گا. پھر میں شیر بنائے. میں کیا کیا؟ میں کہا بے اللہ اکبر اللہ توجہ کرنا. میں کہا میں تیارو گل دا نچوڑ کڈ لیا. میں تیارو گل دا. یہ شیر شور سن لیں دے ہو کہ کوئی نہ
سن لو اندے اچھا ماشاءاللہ اللہ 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 میں تے یارو گل دا نچوڑ کڈ لیا میں تے یارو گل دا نچوڑ کڈ لیا انہاں دنیا دے تاجراں کی ہور کھڈ لیا کھڈیا تے سب کچھ اس نے کھڈیا تے سب کچھ اس نے جس پڑھ لیا قرآن کعبہ تیرا سونا تے سونا تیرا نام اللہ اکبر اللہ میں قرآن جاماؤ قرآن پڑھئے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہاں اللہ دا تعارف پڑھ نہیں قرآن پڑھ میرے رب دی اسماء پڑھنی قرآن پڑھ میرے رب دیاں صفتاں پڑھنی قرآن پڑھ میرے مالک دی ذات دے بارے تعارف پڑھنی قرآن پڑھ میرے اللہ دے وجود دے دلائل پڑھنے نے قرآن پڑھ میرے مالک دی رحمت دا تذکرہ پڑھنی قرآن پڑھ میرے پروردگار دی عظمت دا پتہ لینا ہی قرآن پڑھ میرے اللہ دی عرش دے متعلق علم چاہنا ہے قرآن پڑھ عرش نو کنے فرشتیاں اٹھایا ہویا ہے قرآن پڑھ اللہ رب العزت کس مقام تے ہے قرآن پڑھ میرے مالک دی حیت و کیفیت کیا ہے قرآن پڑھ میرے پروردگار دیاں صفتاں کیڑیاں نے قرآن پڑھ میرے رب العزت نے جنت کیویں بنائی ہے قرآن پڑھ میرے رب العزت نے جہنم کیویں بنائی ہے قرآن پڑھ میرے مالک الملک نے جنت دے کنے درجے بنائے نے قرآن پڑھ جہنم دے کتنے درجات بنائے نے قرآن پڑھ جنت دیاں نعمتاں ویکھنیاں نہیں قرآن پڑھ جہنم دی حدت و شدت ویکھنیوں قرآن پڑھ اور میرے محترم دائیو اللہ نے زمین کیویں بنائی ہے قرآن پڑھ اللہ نے آسمان کیویں بنایا ہے قرآن پڑھ اللہ رب العزت نے فرشتے کیویں بنائے نے قرآن پڑھ رب نے جنات کیویں پیدا کیتے نے قرآن پڑھ رب نے انسان دی تخلیق کیویں کیتی ہے قرآن پڑھ آسمان و زمین کنے دنہ دے اندر بنے نے قرآن پڑھ میرے پروردگار نے امام دے بارے کی فرمایا ہے قرآن پڑھ امام دی حقیقت پڑھنی ہے قرآن پڑھ احسان دی حقیقت پڑھنی ہے قرآن پڑھ نیکی دا تعارف پڑھنی قرآن پڑھ عمل دی حیثیت پڑھنی قرآن پڑھ جہنمیاں دا حوال پڑھنی قرآن پڑھ جنتیاں دا حوال پڑھنی قرآن پڑھ میرے محبوب دی عظمت ویکھنیوں قرآن پڑھ میرے پیغمبر دے اسم دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دے جسم دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دی رحیمی دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دی کریمی دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دی عظمت دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر صلاۃ و سلام دے پورے جسم دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دی نبوت دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ قرآن پڑھ میرے پیغمبر دی رسالت کس حد تک ہے قرآن پڑھ میرے پیغمبر کنی دنیا لئی نبی بن کے آئے قرآن پڑھ ابو بکر دی صداقت ویکھنیوں قرآن پڑھ عثمان دی عدالت ویکھنیوں قرآن پڑھ بدر دے صحابہ دا مقام پڑھنی قرآن پڑھ احد دے پہاڑ دا راہ صحابہ دی عظمت پڑھنیوں قرآن پڑھ فتح مکہ دا ذکر پڑھنی قرآن پڑھ صلح حدیبیہ دا ذکر پڑھنی قرآن پڑھ بدر و احد حنین دا تذکرہ پڑھنی قرآن پڑھ اور میرے محترم دائی سائنس دا پتہ لوانی قرآن پڑھ جغرافیے دا پتہ لوانی قرآن پڑھ تاریخ پرانی دا پتہ لگوانی قرآن پڑھ قارون دا پتہ لگوانی قرآن پڑھ حامان دا پتہ لگوانی قرآن پڑھ فرعون دا پتہ لگوانی قرآن پڑھ موسیٰ دی کلیمی دا پتہ کرنی قرآن پڑھ جناب روح اللہ دا ذکر پڑھنی قرآن پڑھ جناب خلیل اللہ دی عظمت ویکھنیوں قرآن پڑھ میرے رب العزت دی عظمت ویکھنیوں قرآن پڑھ میتھ پڑھنیوں قرآن پڑھ میڈیکل پڑھنی قرآن پڑھ جغرافیہ پڑھنی قرآن پڑھ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہاں قرآن خزانہ ہے قرآن دولت ہے قرآن علم ہے قرآن نور ہے قرآن روشنی ہے قرآن ہدایت ہے قرآن فلاح ہے قرآن ایڈا وڈا خزانہ ہے جو قرآن دے وچ نہیں ہو سکتا اور علم نہیں ہو سکتا اللہ اکبر اللہ تے صحیح قرآن وال پڑھو تے صحیح قرآن لوکاں غلط فہمیاں پا چھڑیاں نے لوکاں روڑے پا دیتے نے کوئی کہندا ادھر آؤ کو کہندا ادھر آؤ کو کہندا کل قرآن والا آؤ کل قرآن ایک ایک قرآن ایک ایک کل قرآن
اسی نہیں جاندے کل قرآن وال، اسی کل قرآن وال نہیں جانا، اسی کلے قرآن وال جانا ہے، کہو انشاءاللہ۔ آئیے قرآن پڑھئے، قرآن پڑھئے، اور میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، میں تحدیث نعمت دے ذکر کرنا، کون ہے گناہگار، کی حیثیت میری، میں کی حیثیت رکھنا، نہ جانی طور تے کوئی حیثیت ہے، نہ مالی طور تے کوئی حیثیت ہے، ایک کسان دا بیٹا، ایک غریب دا بیٹا، ایک عام دے انسان دا بیٹا، ایک عام اور جناب بیک ورلڈ دنیا دے اندر رہن والا بندہ، آج رب کعبہ دی قسمیں جو عزت ملی ہے قرآن دی وجہ تو ملی ہے، جو مقام ملی ہے قرآن دی وجہ تو ملی ہے۔ اللہ اکبر۔ میرا ایک دوست ہے، آج تو تقریباً بات ہوئے گی کوئی 6-7 سال 8 سال پرانی بات، وہ امریکہ دے اندر ٹیکسی چلاندہ، ٹیکسی کار چلاندہ ہے، کہنے لگا میں سفر کر رہے ہیں، ایک ینگ لڑکی نے میں نے روکیا، میں رک گیا، اللہ اکبر، میرے نال بیٹھ گئی، انہیں جناب پردہ کیتا، سکاف پہنے آئے، تے میں دے نال جناب اردو وچ گل کیتی، میں سمجھیا پاکستان دی کو فیملی ہوئے گی، ایتھے رہندی ہوئے گی، جب میں اردو وچ گل کیتی تو انہوں سمجھ آئی، وہ انگلش اندر گل دا جواب دیتا، تے میں نے سمجھ لگی کہ اتھوں دی رہن والی ہے۔ میں کہا بیٹا بڑی عجیب بات ہے، ایتھے رہ کے ایتھے پڑھ کے جوانی دے اندر ہے پردہ، میں تے بڑا حیران ہاں بیٹا تیری اسے ہائی کیفیت ہو، ایتھے تے بڑا عجیب نظام ہے، ایتھے دا تے لباس ہی بڑا عجیب ہے، ایتھے دا تے کلچر ہی بڑا عجیب ہے، لیکن بیٹا تو نقاب کیتا ہے، پردہ کیتا ہے، دی وجہ کیا ہے؟ انہیں سکاف دے نیچے پردے دے نیچوں قرآن کڑھے آئے، انج کر کے میں نو بخایا ہے، تے نالے آکھیا بابا جی میں نو جو لبیا ہے اس قرآن بھی جو لبیا ہے، میں نو جو لبیا ہے اس قرآن بھی جو لبیا ہے۔ قرآن اللہ دی لا ریب کتاب ہے، قرآن اللہ دی بیب کتاب ہے، قرآن والا جاؤ۔ اللہ اکبر۔ میں در اختصار نال گل ختم کراؤ، دو گلاں یاد کر لو، دو۔ قرآن جدو بھی پڑھنا ہے دل لا کے پڑھنا ہے، تے جدو بھی سننا ہے دل لا کے، اسی دل لا کے پڑھ دے نہیں، دل لا کے سن دے بھی نہیں، سن دے کی گڈی سفر ہو رہا ہے، ادھر قرآن دی تلاوت بھی چل رہی ہے، ادھر ساڑیاں گپاں بھی چل رہی ہیں، انج نہیں۔ قرآن جدو بھی سنو دل لا کے، تے جدو پڑھو دل لا کے۔ دل لا کے پڑھن دا کی معنی؟ وضو کر لو، خوشبو لگا لو، صاف کپڑے پہن لو، موبائل بند کر دیو، دنیا نہ ناتا ختم کر دیو، اور الگ تھلگ ہو جاؤ، کتاب اللہ نو کھول لو، اور کھول کے دنیا تو الگ تھلگ ہو کر کے پڑھو، دل نہ کے پڑھو۔ میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا، متعدد علماء کرام جو علم اندر، تجربی اندر، مقام اندر، عظمت اندر میرے تو سب تو بڑے نے، اور بڑیاں دے بڑے جناب محترم مولانا سید سبتین شاہ حافظہ اللہ تعالی، انہاں دی موجودگی دے اندر کہاں گا؟ قرآن نو دل لا کے پڑھ لو، قرآن نو دل لا کے سن لو، اللہ دی قسم انقلاب ضرور آئے گا، پکی بات۔ جڑا دل لا کے سنے انقلاب پکا ہے، دل لا کے پڑھے انقلاب پکا ہے۔ تسی کہو کہ دلیل چک واقعہ سن لو، گل مکائی۔ ایک ہجرت مدینہ اور ایک ہجرت حبشہ۔ ہجرت حبشہ پہلے ہوئی، نبی پاک علیہ السلام نے مکہ مکرمہ دے اندر نواں دین دی تبلیغ دا آغاز کیتا، تو مکے دے کافرہ مسلمانوں نو ماریا، تنگ کیتا۔ چند مسلمان اکٹھے ہو کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو آئے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے کو مکے والیاں دے مظالم برداشت نہیں ہوندے، اگر تسی اجازت دیو اسی حبش اندر چلے جانے ہم۔ فرمایا تو انہوں اجازت ہے، اور میں تو اڈا امیر بنایا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت علی دے وڈے پائی سن۔ فرمایا جعفر انہوں لے کے چلا جا، تے انج کر میں تنوں سورہ مریم یاد کروا دینا، کیونکہ وہ علاقہ حضرت عیسیٰ و سیدہ مریم علیہ الرحمن منن والا ہے، اتھے اگر موقع بن گیا نا، کسی نے پوچھ لیا بھی اسلام کیا ہے، تو اسلام دی دعوت سنان واسطے تو قرآن دی سورہ مریم سنا دیں۔ تو حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ نے حضرت نبی پاک علیہ السلام کو سورت یاد کر لئی، اتھے چلے گئے حبش اندر۔ ہجے اے اتھے پہنچے نہیں سن کہ اینا تو پہلا اتھے چمچے پہنچ گئے۔ کون پہنچ گئے؟ چمچے کدی ویکھے جے؟ ایک ہوندے نے سلور دے چمچے، ایک ہوندے نے سٹیل دے چمچے، ایک ہوندے نے پلاسکٹ دے چمچے،
ایک ہوندے نے دو لتاں والے چمچے یہ دو لتاں والے چمچے اتنے انہیں اتنے جا کے رولا پا دیتا انہیں آخیا بادشاہ سلامت اے جڑے لوگ مکے دے وچوں وفد تیرے کول آئے نا یہ ایڈے عجیب لوگ نے انہیں ساڈے مکے چ لڑائیاں پاتیاں جھگڑے پا بندے نہ بندہ نہیں رہن دیتا لڑائی جھگڑا فساد تے تیری مہربانی اس تو پہلا کہ تیرے حبش وچ بھی لڑائیاں پان انہوں نے اتوں کٹ دے نکال دے تو نجاشی بادشاہ بڑا سیاح بندہ وہ اصل نہ اسہاما انہیں آخیا گل سنو میں انہوں اپنے کول بلانا انہوں دی گل سننا رکھن والے ہوئے رکھ لیں گے کڈن والے ہوئے کڈ چھڈاں گے بھی گل تے سننی چاہیے نا حضرت جعفر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میرے تک پیغام آیا بھی بادشاہ تانوں بلا رہا ہے فرماتے ہیں میں چلا گیا ہنج بادشاہ بیٹھا ہے سجے کھبے ہوتے جناب کو پادری وزراء مشیر سارے ایک پاسے مکے والے بھی کھڑے ہیں تے کہندے نے میں جا کے کھڑا ہو گیا سوال و جواب شروع ہو گیا سوال کردا ہے میں جواب دینا کی سوال و جواب نے سنیا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں کھلو گیا سوال کردہ کون ہو میں کہا جی مسلمانہ کتھوں آئے ہو جی مکے بچوں آئے ہاں کیوں آئے ہو مکے دے لوگ سانو مار دینے تنگ کر دینے تاں آئے ہاں اچھا مکے دے لوگ تانو کیوں مار دینے تواڈا گناہ تواڈا قصور کی ہے فرماتے نے ساڈا گناہ اور ساڈا قصور ہے بے کسی کہنے لا الہ الا اللہ اسی لا الہ الا پڑھنے آؤ اچھا لا الہ الا تنو سکھان والا کون ہے فرمایا لا الہ سن سکھان والے ساڈے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اے محمد کون نے صلی اللہ علیہ وسلم فرمایا جی تانوں نہیں پتہ اللہ دے نبی اللہ دے رسول نے اچھا نبی رسول ذرا کبیا تھوڑا جا چونکیا نبی رسول فرمایا ہاں ہاں نبی رسول کلا نبی نہیں آخری نبی آخری رسول تے کہن لگا جڑا نبی جڑا پیغمبر ہوندا جڑا رسول ہوندا ہے او دے تے آسماناں تو کچھ نہ کچھ اتریا کردا ہے ساڈے عیسیٰ پیغمبر تے انجیل اتری جڑا تواڈا پیغمبر مکے والا اے دے تے بھی کچھ اتریا کہ نہیں اتریا حضرت جعفر فرماتے نے فٹ میرے دماغ نے کام کیتا تے میں دل وچ سوچیا جعفر موقع بن گیا ای موقع تو جان دے میں فائدہ اٹھا لے موقع دا حضرت جعفر فرماتے نے میں فٹ آکھیا بادشاہ اگر تو اجازت دے میں نا تے میں پڑھ کے سناواں میرے پیغمبر تے کی نازل ہوندا ہے انہیں آکھا کوئی حرج نہیں سناؤ پڑھ کے کوئی روڑا نہیں سناؤ کی نازل ہوندا ہے حضرت جعفر فرماتے نے میں بسم اللہ کر کے تے لگا پڑھن تے چمچے بولے نا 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 وہ تانوں یکدم کی ہو گیا چونپ ہے جے چمچیو انہیں ہاں اوے اسی مکیوں سفر کر کے تیرے کول اسے گلوں تو آیا بھی تو سننا نہیں تو پھر سنی جانا انہیں کمال یار سننے نال کی ہون لگا میں نے کڑا پھڑ کے مسلمان پہ کر دینے گل سننے چ کیڑا حرج سن انہیں تہاڈی مہربانی بادشاہ سلامت اسی ایڈا لمبا سفر کر کے آئے ہیں ساڈا سفر نہ خراب کرو تے تہاڈی مہربانی نہ سنو انہیں آکھا یار ہوندا کی ہے سنن نال انہیں آکھا ہوندا اے وے اے پولے پولے کر کے سنا لیندے نے تے جڑا سن لیندا او گیا تے تہاڈی مہربانی نہ انج نہ کرو ساڈا سفر نہ سنو نا انہیں آکھا یار چپ کرو مینوں کہڑا پھڑ کے مسلمان کر سنن نال کچھ بڑے اوکھے چمچے چپ کرائے بڑے اوکھے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا وہ چپ کر گئے حضرت جعفر فرماتے نے میں اللہ دا قرآن شروع کیتا سورہ مریم دی تلاوت پڑھدا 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 میں اس مقام تے آیا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا
अल्लाह अल्लाह। हजरत जाफर फरमाते ने मैं कुरान पढ़न लग पिया और रोन लग पिया, मैं दिल ला के पढ़न लग पिया ओ दिल ला के सुनन लग पिया। फरमाते ने अखां चों आंसू निकल आए ते जदों रोन लग पिया तो चमचे कहते ने गया गया आ जड़ा रोई जाता ना गया साढ़े बसो गया। इनू बड़ा आख्या सी ना बड़ा शौक सी इनू सुनन दा। आ लै लो अल्लाह अकबर। फरमाते ने मैं कुरान पढ़दा गया कुरान दी तिलावत करदा गया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वज़कुर फिल किताबि मरयम इज़ इंतबज़त मिन अहलिहा मकानन शर्क़िय्या फत्तख़ज़त मिन दूनिहिम हिजाबा फ़अरसलना इलैहा रूहना فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وحزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد سبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا अल्लाह। हजरत जाफर फरमाते ने मैं कुरान पढ़ता गया और रोंदा गया। कुरान दी आयतां मेरी जुबान चो लड़ी बन के निकल दियां रहियां, ओदियां अखां दे आंसू लड़ी बन के गिरदे रहे। कुरान मेरी जुबान चो निकलदा रहा, ईमान ओदे सीने अंदर दाखिल हुंदा रहा। फरमाते ने इधर मैं कुरान पाक दी तिलावत मुकम्मल कीता, उधर ने अपनी अखां दे आंसुआं नूं साफ कीता ते कहंदा जाओ भज जाओ, जिथों आए हो वापस चले जाओ। मैं कसम उठा के कहना वा ना एक किताब झूठी हो सकती है, ना एक किताब वाला पैगंबर मुहम्मद झूठा हो सकता है। हजरात जी वकार दिल ला के पढ़िए कुरान, दिल ला के सुनिए कुरान। महबूब बना ले कुरान नू अपना, साथी बना ले कुरान नू अपना, मुहिब बना ले कुरान नू अपना। इल्म कुरान दा नाम है,
اور علم حدیث دا نام ہے۔ میرے پیغمبر دے نازل ہون والا قرآن بھی علم ہے، میرے نبی دی حدیث بھی علم ہے، انہاں دوواں تو علاوہ علم کوئی شے نہیں۔ اور میں انہاں لوگاں نو پیغام پیش کرنا چاہنا ہاں، آخری پیغام دینا چاہنا ہاں جڑے لوگ آئے دن حدیث تے اعتراضات کر دینے، کدی کیڑی کتاب حدیث دی، کدی کیڑی کتاب تے اعتراض لکھیا، کدی کیڑی حدیث کڈ کے تے اعتراض لکھیا، کدی کیڑی حدیث کڈ کے اعتراض لکھیا۔ اور میں سوال کرنا چاہنا، میں پوچھنا چاہنا انہاں لوگاں دے کولو اج تک مینوں دسو اے سسی سے پنو دی کہانی ہے، اے ہیر تے رانجے دی کہانی ہے، اے لیلا تے مجنو دی کہانی ہے، اے جناب فلانے تے فلانے دی کہانی ہے، اے کتھے لکھیاں نے کہانیاں؟ ہیر تے رانجے دی کہانی کیڑی کتاب اندر ہے؟ سسی تے پنو دی کہانی کیڑی کتاب اندر ہے؟ ہر بندہ جاندا ہے، کسے نکے جے بچے نو پوچھ لو او ہیر رانجے دی کہانی دا پتہ ہی؟ وہ کہندا بڑا پتہ ہے۔ سسو سے سسی دے پنو دی کہانی دا پتہ ہی؟ اکھے بڑا پتہ ہے۔ لیلا تے مجنو دی کہانی دا پتہ ہی؟ اکھے بڑا پتہ ہے۔ نہ کسے کتاب اندر، نہ کسے حوالی اندر، نہ کسے سند اندر، نہ کوئی گل نہ کوئی بات اج تک کسے نے ہیر تے رانجے دے خلاف تک کتاب نہ لکھی، اج تک کسے نے لیلا تے مجنو دے اتے جرا کدی نہ لکھی۔ اور تینوں جدوں پیڑ پیندی ہے تو حدیث تے ہی کتاب لکھنا ہے، جدوں بھی تیرا اعتراض بندا ہے حدیث تے ہی بندا ہے، سسی تے پنو تے کدی اعتراض نہ تو کیتا۔ کل قیامت والے دن اللہ نو کیڑا منہ وکھانا ہے کہ تیرا اعتراض جدوں بھی اٹھیا پیغمبر دی حدیث دے بارے اٹھیا، اور جدوں بھی تیرا قلم اٹھیا حدیث دی مخالفت اندر اٹھیا، اور تو جدوں بھی بولیا نات کے وحی دے خلاف بولیا۔ رب تو ڈرنا چاہیے، اللہ دی ذات تو ڈرنا چاہیے نہ لوگاں نو جڑے پیغمبر دی حدیث تے طرح طرح دے اعتراضات لکھ دینے، طرح طرح دیاں کتاباں لکھ دینے۔ لکھو تو ہاڈے کلمہ دی سیائی مک جائے گی، تو ہاڈے کرداس مک جان گے، لکھن والے ہاتھ ٹٹ جان گے۔ اہل حدیث دفاع کرتا رہے گا، اہل حدیث دی قلم تیرے خلاف چلتی رہے گی۔ تو کدوں تک حدیث تے اعتراض کرے گا؟ اسی زندہ ہاں، حدیث دے پیارے دار زندہ، حدیث دے محافظ زندہ، حدیث نال پیار کرن والے زندہ۔ اور جدوں تک اہل حدیث زندہ رہن گے انشاءاللہ منکرین حدیث دا رد کرتے رہن گے، حدیث تے اعتراضات کرن والے نو لگام پاتے رہن گے۔ اللہ دے فضل نال قیامت دیاں قیامتاں تک قرآن زندہ رہے گا، محمد دا سچا فرمان زندہ رہے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔